يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له الصلاة والسلام عليك يا سيدي يا إمام الأنبياء والمرسلين وعلى آلك وأصحابك يا سيدي يا شفيع المذنبين. برادران اسلام، اساں ایک دفعہ پھر ایشالے ثواب دی محفل اندر جمع تھی گئے ہوشے، اور اس دہاڑے دی یاد واسطے جمع تھے ہوشے جیڑا دہاڑا اساں سارے ہاں دیکھ رہے ہیں، ہر کہندے گھڑیاں آشن، ہر کہندے اے ویلے آشن، خوش بخت تے خوش نصیب ہو ہے جیڑا انہاں گھڑیاں دے آمن تو پہلے سنبھل گیا، خوش وقت ہو ہے جیڑا انہاں ویلاں دے آمن تو پہلے سنبھل کے اپنے رب نوں راضی کر گیا. ساری زندگی دے اندر بے شمار خطاواں بھی ہیں، گلاں بھی ہیں، شیطان دے بہکاوے بھی ہیں، نفس امارہ دی امارگی دا غلبہ بھی ہے، انسان دی نفسانی خواہشات ہیں، کدوں مال و دولت ہے، کدوں آل اولاد ہے، کدوں رزق تے حرص تے طمع تے لالچ ہے. اس معاشرے دوران انسان مختلف لوگاں نال مختلف قسم دے رویے اختیار کر دے، لیکن شکر ہے اس اللہ رب العزت دی ذات دا، اس پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دی امت جسانو بنائے، اس محبوب نے ساری خلوت تو لے کے جلوت تک، ساری انہارے تو لے کے جاننے دے اعمال تک، ساری انفرادی زندگی تو گن کے ساری معاشرتی تے ملکی تے قومی تے بین الاقوامی زندگی تک، قربان جاؤں کملی والے آقا نے ہر موڑ تے ایہو جی شمع روشن کر دیتی ہے، ایہو جی دیا جلا دیتا ہے، ایسا چراغ روشن کیتا ہے، جیڑا شخص اس محبوب دے دسے ہوئے چراغ دے روشنی دے وچ چلدا ہوئے سی وہی کامیاب تے کامران کی سی. جیڑا اپنی من مرضی کرے سی، جیڑا اپنے مطلب دے مطابق زندگی بسر کرے سی وہ ناکام تھی سی، جیڑا محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دسے ہوئے راستے دے مطابق زندگی بسر کر سی وہ کامیاب تے کامران تھی سی. اللہ رب العزت نے اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم تعلیمات ارشاد فرمائیں، میرے آقا کریم ارشاد فرمائے ادبانی ربی فاحسانا تادیبی، لوگو میں نو آداب جو سکھائے نا میرے رب نے میں نو آداب سکھائے. دنیا دی تاریخ گواہ ہے، اسلامی تاریخ گواہ ہے، کفر دی تاریخ گواہ ہے، کوئی کافر تے کوئی مسلم یہ ثابت نہیں کر سکدا کہ دنیا تے کوئی انسان ایسا آیا ہوئے جڑا سارے محبوب دا استاد بنا ہوئے. پوری تاریخ کوئی ایسا مدرسہ کوئی نہیں، کوئی ایسا سکول کوئی نہیں، کوئی ایسا استاد کوئی نہیں جس نو کافر بھی ثابت کر سکے یا مسلمانوں دی تاریخ ثابت کرے کہ جس مدرسے نے جس استاد نے سارے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم نو کچھ پڑھایا ہوگے. نہیں نہیں، دنیا دا کوئی استاد جس دا استاد کوئی نہیں، دنیا دا کوئی ایسا مدرسہ کوئی نہیں، دنیا دی کوئی ایسی کتاب کوئی نہیں جس نو پڑھ کے میرے محبوب نے دنیا دی رہنمائی کی ہوئے.
خود اعلان فرمائے اتابانی ربی فآسانا تادی دی لوگو میں نو سکھائے تو میرے رب سکھائے میں نو سکھائے تو میرے رب سکھائے اور اسا ایو نکتا پوری دنیا کے سامنے رکھ دیا ہے خواہ عالم عیسائیت ہوے خواہ عالم یہودیت ہوے خواہ عالم ہندوئیت ہوے دنیا دا کوئی کافر کسے ملک دے نال تعلق رکھن والا سادا چیلنج اے اوے دنیا تے کوئی ایسے انسان تے دکھاؤ جنہ بغیر کسے انسان تو سکھیا تے پڑھیا انہاں دنیا دیاں رہنمائیاں کیتیاں ہون آؤ سارے محبوب نو سچا منو جس دا دنیا تے استاد کوئی نہیں اگر کوئی سمجھاون والے تے اللہ رب العزت دی ذات ہے فقط اللہ رب العزت دی ذات سکھاون والی اے اوے اسلام نے ایسیاں روشن مثالاں قائم کیتیاں کتائی اسا یہ چیز چا پیش کرتے آئے کتائی اسا قرآن چا پیش کرتے آئے کہ لوگو دنیا تے ایسی کتاب لکھا ہو جس دی ایک آیت دی مثل کائنات دا کوئی شاعر کوئی فصیح و بلیغ عربی دان کوئی عرب دا نمائندہ کوئی عجم دا نمائندہ کسے ملک دے نال تعلق رکھن والا ایک تا ایسا آئے جڑا ایو جا قرآن تے جی کتاب لے آئے جو سارا محبوب دنیا تے لے کے آئے ایسا بھی کوئی نہیں ملنا لگا ایسا انسان بھی کوئی نہیں آنا لگا اسے واسطے ایک دیارے اتو ایک بڑا ایک شاعر بڑا اس دے دعوے ہیں دنیا اپنا کلام لکھ کے اسی دیوار دے باہر لٹکیں دی آ کے وہ گھروں باہر نکل کے شاعران دیا غلطیاں پیا کر دے لوگ پہلے دن ایک دیارے صاحب کرام عرض کی تھی سونے محبوب اتنے فلاں شاعر بڑا ماہر شمار دی رہے سارے علاقے دے شاعر اپنا کلام لکھ لکھ کے اس کی کندھ دے باہروں آ کے لین دین وہ گھروں نکل کے کلام نال چا غلطیاں کر دے تے کان چلا وین دے سرکار فرمائے دیکھا قرآن دی یہ چھوٹی تو چھوٹی سورت لکھ کے تسا بھی کہیں لے بارو دیوار سے لٹکاؤ اس وقت اللہ دے پیارے محبوب دی زبان چ نکلنے والے وہ قرآن مجید دے الفاظ کاغذ تے لکھ کے بارو دیوار تے لائے گئے غلطیاں چیک کرینا دے غلطیاں کٹنا دے شاعران دے کلام سیٹ کرینا دے جس وقت اس قرآن مجید دی اس ٹکڑے سورت تے پہنچے ایک دفعہ بھی پڑھے دوجی دفعہ بھی پڑھے تریجی دفعہ پڑھ کے پیچھا منہ کر کے آدھے لوگو اے کسے انسان دا کلام معلوم نہیں تھی دا دنیا تے ہو یا کلام کوئی انسان نہیں لکھ سکتا نعرہ تکبیر نعرہ رسالت او محبوب کریم صلی اللہ علیہ وسلم جڑا کسی کو پڑھیا کوئی نہیں جس دا استاد کوئی نہیں تے انہاں دی زبان اکتا تے او جملے تے کلام نکل دے دنیا دا کوئی شاعر اس دی غلطی نہیں نکال سکدا اے بھی اسلام دی حقانیت دی دلیل اے اور میں تے دنیا نو چیلنج کردا ہاں عالم عیسائیت دے والے عالم یہودیت ہوئے ارے زمزم دا پانی دتھا نے حاجی حضرات بارے وچ بیٹھن سالاں دے سال گزر گئے زمزم دا پانی گھراں چ رکھیا سی تے مدت گزر گئی ہے پلاسٹک دے برتنا چ موجود ہے سال گزر گئے لیکن بو پیدا نہیں تھی آؤ اے عالم کفر والو سارے اسلام دی کیڑی غلطی تو تصدیق کر سو تے کس دی تکذیب کر سو اسلام نے روشن مثالاں قائم کیتیاں میرے آقا کریم نے دنیا نو وہ نشانیاں عطا فرمائیاں جنہاں دنیا دا کوئی انسان جھٹلا نہیں سکدا آؤ اسے محبوب دے اسی غلام ہیں اسے دے قدمہ دے چل کے اتا اپنی زندگیاں دی اصلاح کر سکتے ہیں اللہ کریم ارشاد فرمائے میرے سونے محبوب خزل افوا وامر بالعرف وارد عن الجاہلین میرے سونے محبوب ان کر تو اپنی زندگی دا وطیرہ معافی بنا لے خزل افوا معافی اپنی زندگی دا وطیرہ بنا جا لوگاں نو معاف کیتی آیا کر وامر بالعرف اے میرے محبوب تے لوگاں نو نیکی دا حکم دیتا کر وارد عن الجاہلین او لوگ جڑے جاہل ہیں جڑے لوگ جہالتیاں تاریخیاں دے اندر موجود ہیں جنہاں نے گلاں تیریاں سمجھ نہیں آنیاں فرمایا سونیا اس کو اعراض کر کے اگاں گزر گیا کر ہر کسے نال الجھن دی ضرورت نہیں اپنے سونے طریقے تے سنت دے وتیرے مطابق گزر جا اے محبوب کریم صلی اللہ علیہ وسلم آنو اللہ کریم نے یہ حکم ارشاد فرمایا سونے حبیب پاک صلی اللہ علیہ وسلم اس سے عمل کر کے دکھایا ساریاں زندگیاں بہترین نمونہ موجود ہے سید کائنات
صلی اللہ علیہ وسلم مکہ شریف کی سرزمین تو مجبور کر دیتا گیا. مدینہ تو نبی دے اوپر آپ نے جا کے قیام فرمایا. جدا اسلام دے وچ طاقت آئی نبی کریم دے صحابہ جمع ربیل دی کیفیت ہو گئے. 1,24,000 کمو بے کا لشکر لے کے محبوب خدا مکہ دی سرزمین سے داخل پہ آن دے. اللہ دے محبوب کعبہ دا طواف کرنے واسطے پہ آن دن. ارے مکہ والے مکہ چھوڑ گئے. ابو جہل جے ظالم ترین انسان دا بیٹا اکرمہ او دی مکہ دی سرزمین چھوڑ کے نس گیا. میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم آپ جنا قوم نو خطاب فرمانا شروع کیتے اوے اوے دشمن بیٹھن اوے ظالم بیٹھن جنا مکہ شریف دے ٹکڑے آئے جنا اوجھڑیاں چھٹیاں جنا کنڈے وچھائے جنا کوئی قسم نہیں اٹھائی محبوب خدا صلی اللہ علیہ وسلم نے کرم فرمائے. آپ نے جس وقت لوگوں نو نصیحت فرمائیے سیدے کائنات یا نصیحت سن کے تے انہاں نو سرکار فرمائے ہن دسو ہور تہاڈے نال میں کیڑا سلوک کراں. اج قبضے چ اج مسلمانوں دے نرگے چ وہ آخد کریم ابن کریم ہے تیرا باپ بھی کریم تے تو بھی کریم ہے کرم دی توقع ہے. اللہ دے محبوب فرمایا سنو لا تسریب علیکم الیوم قرآن گواہ ہے آئی تو کوئی بدلا نہ کہتا بے سی آئی تو آرے واسطے معافی دا عام اعلان ہے. ابو جہل دی نو بیٹھی ہے وہ عرض کر دی ہے اللہ دے حبیب یہ معافی انہاں لوگاں واسطے ہے یا کہ میرا خاون ابو جہل دا بیٹا کہ ساری زندگی تکلیفہ دیتیاں اس تک ہر اڈاٹی چکر دیے وہ تو نس پہ آئے مل گئے چھوڑ گئے مت اسمت مکہ شریف دا شہر. اس نو پتا ہی میرے باپ نے کسر کوئی نہیں چھوڑی ساری زندگی ستایا تے ظلم کیتا ہے کیا اس دے واسطے بھی کوئی معافی دا فرمانہ موجود ہے کیا اس دے واسطے بھی معافی دی کوئی گنجائش موجود ہے. میرے آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمائے ہاں اس واسطے معافی موجود ہے. عرض کر دیا چاہیے کرو کوئی نشانی چا عطا کرو ایویں تو واپس کوئی نہ مرسی. وہ اپنی داچی گھن کے نس گیا ہے. آپ نے اگر چانے نہ آنا آپ یہاں جتیاں دا جوڑا چاہ عطا فرمانے نہ ہو اور ابو جہل دے بیٹے واسطے کافی آئی پر قربان جائیے کملی والے آقا دے کرم تے رحم تھو سید کائنات نے اپنی پگڑی مبارک تے امام شریف اتار کے دیتے فرمایا لے جاؤ یہ نشانی ہے اسے واسطے بھی معافی دا جام میدان ہے. دوڑتا ہوا غلام بھجیا اس عورت نے خام اپنے گھر چ غلام نو داچی تے چڑھائے بجائے کہ دوڑ اکرمان جا کے دس تیرے واسطے معافی لئی کھڑوتی ہاں. دوڑتا دوڑتا جس وقت غلام بن کے پہنچے وہ اپنے آپ نو تباہ کرنے واسطے تلا ہوا ہے خودکشی دے ارادے سے موجود ہے. پچھو آدھی ہوئی دور سی جی آواز سنی دکھیے اور آواز آئیے کہ کوئی مسافر آنا پہ تھوڑا ٹھہر گئے دیکھا تے صحیح کون ہے اس دا غلام ہے. آواز نہیں نہ آنا اکرما اج واپس آ جا تیرے واسطے تیری گھر والی کملی والے آقا دے در تو معافی دا اعلان لے کے آ گئی ہے. آ جا تیرے واسطے بھی معافی دا اعلان ہے اور اعلان ہے آنے سارے اہل مکہ واسطے معافی ہے. اس حیرانی دا اظہار کیتے دسیا تو حیران نہ سی نشانی گن کے آیا کھڑوتا کیڑی نشانی اے نشانی ہے پگڑی لے لے اللہ دے محبوب دی دستار مبارک ہے اے نشانی بھی لے کے آیا تیرے واسطے بھی معافی دا ہاں اعلان ہے. سید کائنات سرور دو جہاں صلی اللہ علیہ وسلم تینوں معاف کر چھوڑے. اکرمہ واپس آ گئے اکرمہ واپس آ گئے سید کائنات صلی اللہ علیہ وسلم اس نو بھی معاف فرمایا. قرآن وچ آیات آئی کہ خوجے لفوا سونیا معافی دا اختیار چا فرما میرے آقا نے کر کے دکھایا جانی دشمنا دے اگے فرمایا فامر بالعرف اور نیکی دا آرڈر کیتا کر وارد انل جاہلین اور جاہل قسم دے لوگ جنہاں نال چھیڑ چھاڑ نہ کیتی کر انہاں کو اعراض کر کے انہاں دے نال جھگڑے کرنے دی ضرورت نہیں تو اپنے مشن نو جاری رکھ. میرے آقا اعلان دے آقا نے جاری فرمایا سرکار فرمائیں اوسانی ربی بے تشن لوگوں میرے رب میرے نو چیزاں دا حکم ارشاد فرمائے پوشی کم بہا میرے غلاموں میں توانو بھی انہاں چیزاں دا حکم دینا میرے رب میں نو حکم دیتے میں توانو حکم سنے رہا اللہ کریم دی منشا کیا ہے میرے رب دی مرضی کیا ہے فرمایا الاخلاص تو پھر سر والا لانیا اللہ پاک دی مرضی یہ ہے میرے رب دا میں نو حکم یہ ہے کہ خواہ لگا بیٹھا ہوا خواہ اعلانی لوگاں دے وچ موجود ہوا اخلاص دولت اپناو فرمایا اخلاص کیا ہے کیوں کم کرو اللہ رب العزت رضا دے واسطے کرو.
جو کم کرو اللہ رب العزت دی رضا واسطے، کسی نال تعلقات قائم کیتے رب دی رضا واسطے، کسی نال قطع تعلقی کیتے اللہ رب العزت دی رضا واسطے، اوے دنیا دے سارے معاملات دنیا دی رضا واسطے نہیں فرمایا پر اللہ رب العزت دی رضا واسطے کر لو، یہ وہ معیار ہے جو اللہ کریم نے اپنے پیارے حبیب نو عطا فرمایا، سید کائنات نے ساری اسلام واسطے سانو ارشاد فرمایا، کہ فرمایا ولکر دو پھر بکرے وال گنا، فرمایا بھاوے میرے کو پیسہ زیادہ ہوئے تے بھاوے تنگ دستی دے نیارے ہوئے، بھاوے امیری دے دن ہوئے تے بھاوے غریبی دے دن ہوئے، اللہ رب العزت دی منشا اے جو میاں روی اختیار کیتی کر، درمیانہ چال چلا کر، اے نہیں کہ پیسہ آ گیا تے ضائع کر کے فضول خرچیاں شروع کر دے، کہ تنگ دستی آ گئی ہے تے ہائے ہائے کرنا شروع کر دے، نہیں نہیں سرکار فرمایا میرے رب میں حکم فرمایا، غلاموں میں تانوں ارشاد فرمائیں، میں تانوں حکم دینا، بندے کی اصلاح ایسے سے کہ سید کائنات دے پہرے تے جڑا چلنا سی جتنا چل گئی سی اتنی اس واسطے کامیاب ہے، میرے آقا فرمائیں دین کہ غنا ہوے خا فقیری ہوے امیری ہوے یا غریبی ہوے، اللہ رب العزت دی من چاہے ہے کہ میاں روی اختیار کی تھی کر، درمیانہ چال اختیار کی تھی کر، میاں روی دے اندر برکت ہے، اسے دے اندر بارے واسطے بہتری ہے، کدی سید کائنات صلی اللہ علیہ وسلم کو اگر مال دی کثرت آ گئی ہے کدی شیخی نہیں دکھاری، پردا سرکار کائنات شام تو پہلے پہلے اللہ دے نام تے تقسیم کر کے سنتے، اپنی آل اولاد نو سمجھایا، اپنے صحابہ کرام نو سمجھایا، اور درمیان چال چلن دا حکم ارشاد فرمایا، اسے شادی بہتری ہے، فرمایا تیسرا عمل میرے آقا کریم ارشاد فرمائے دین بل ادنو فل غضب و رضا، فرمایا ہاں ناراضگی دا عالم ہوئے غصے کی کیفیت ہوے یا خوشی کی حالت ہوے راضی ہوا یا ناراضگی کی کیفیت ہوے، اللہ فرمائے دے میرے محبوب عدل دا دامن ہتھے چ نہیں چھوڑنا، کہنا ناراضگی تا بھی عدل ہوے، کہن دے نال راضی ہو تا بھی عدل ہوے، کہ عدل وہ شے ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم تر امتیاز عطا تھیا، اے بکری جنوں کی شان اللہ کریم عطا فرمائے، میرے آقا کریم سارے واسطے حکم فرما چھوڑے، میرے غلاموں تساں بھی اختیار کرو میاں روی بھی اپنا کے لو، دلان دے اندر رب دی رضا خلوص دے اخلاص بھی اپنا کے لو، فرمایا تے تریجی گل اے عدل دا دامن نہ چھوڑو، اگے ارشاد فرمائے میرے رب دی مرضی اے ہے پان آپ ہوگا امن ظالما نہیں، فرمایا جائے میں تے ظلم کی دینا اللہ دا مینوں حکم اے میرے محبوب اس نو معاف کر دیتا کر، اس نو معافی دے فرمانے سنا دیتے کر، اگے فرمایا بہان او تے یا من حرامانی، فرمایا جس نے مینوں محروم رکھے اپنے عطیات کولوں اپنے پک آیا ہو کسے تے اس تینوں محروم رکھے نہیں دیتا تینوں، تو فرمایا جڑا پیدا وقت آوے تو محروم نہ رکھے اپنی دامن جڑے مسیح کر چھوڑے اور نمیاں چھوڑیاں بھردا چلا بنے، اور اس تو بڑی مثال کیا ہے، مکہ دے لوگاں نے گھر کھولیا، مکہ دے لوگاں نے جائیداد کھولی، مکہ دے لوگاں نے مکہ شریف وچ راونا مشکل تے اوکھا کر چھوڑے، قربان جاؤں کملی والے آقا تو سید کائنات جڑا تشریف گیندا ہے نا، پتہ ابو سو فرمایا ابو سفیان دے گھر جڑا داخل ہو گئے سی اون دے واسطے دی بنا ہے، اوے جڑے لوگ جانی دشمن ہیں انہاں واسطے خوشخبریاں سنائیاں جا رہی ہیں، جڑا فلانے دے گھر داخل ہو گئے اس واسطے بھی بنا ہے، ایک صاحب یاد ہے کہ میرے دل وچ بڑا بغض آئی پر درے مصطفیٰ تے گیا، دنیا دا کوئی آدمی ہو جائے رائی جڑا میں نہ دنیا دا مقبول معلوم پھرے، اللہ دے محبوب میں تے نواز شاہ سے شروع کیتیاں مینوں اتنا دتے اتنا دتے اتنا دتے کہ دنیا دے تے سب تو زیادہ محبوب اللہ دے محبوب دی ذات میں معلوم ہونے لگے، آپ نے کوشش کی دیئے انسان دا دل جتے ہے اور سب تو مشکل کام انسان دے دل دی دنیا بدلنا ہے، سب تو مشکل کام انسان دے دل دی کیفیت بدلنا ہے، اور ایک کمال میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا سیدِ کائنات فرمائے دین اے شان بھی رب عطا کی دیئے بلکہ حکم ارشاد فرمائے میرے سونے محبوب میں اس نو عطا کر جیڑے تینو محروم رکھے، اور فرمایا میرے آقا کریم صلی اللہ علیہ والہ وسلم نے وہ آسے لمن کا تانی جیڑا تے نال تعلق توڑ دا بھی ہے، میرے محبوب تو دے نال تعلق جوڑن دی کوشش کیتی کر، تو دے نال تعلقات قائم کرنے دی کوشش کیتی کر، کتنی سونیاں مثالاں ایک اسلامی معاشرہ قائم کرنے واسطے میرے آقا کریم نے کیڑا سونا پیغام سانو عطا فرمائے، اور ساری ساری کامیابی ہر قسم دی کامیابی دا راز اللہ کریم دے محبوب دے چال چلن دی اس سیرت طیبہ دے اندر موجود ہے، سوائے اس دے
کہ جتے اللہ رب العزت کا حکم ہوئے، جتے شریعت کا حکم ہوئے، جتے نبی کریم دے دین دی کوئی گل ہوئے، فرمایا تہاڈی دشمنی بھی اس واسطے ہونی چاہیے، تہاڈی سجنائی بھی اس واسطے ہونی چاہیے، اس معیار تو تے اپنے آپ نو پرکھن دی کوشش کرو۔ اور غلامان مصطفیٰ نے اسے تے عمل کیتے، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے غلام اس تے چل کے یہو جہاں معاشرہ دنیا تے وجود وچ آیا، ایسی قوم تیار ہوئی کہ سارے جہان پہ فوقیت لے گئی، اور انگریز نو مجبور ہو کے لکھنا پائے گیا اگر دنیا پہ عمر دیا ایک نو جوان ہو رہا رہنا تو سارے جہان پہ اسلام دا ڈنگا بج رہا ہوتا، اسلام دا پرچم لہرا رہا ہوتا۔ اے وہ لوگ ہیں جنہاں نے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے جنہاں ارشادات عالیہ تے عمل کیتے۔ سید کائنات سرور دو جہاں صلی اللہ علیہ وسلم فرمایا میرے آقا فرمایا میرے رب دی یہی مرضی ہے کہ میں جدا چپ پاوانا تو اللہ کریم دیاں نشانیاں غور کرتا بیٹھا ہوا، جدا میں خاموش پاوا اللہ رب العزت دیاں نشانیاں غور کرا، اللہ رب العزت دیاں نعمتاں غور کرا، اور کسی فکر وچ میں بیٹھا رہا میرا خاموش باہا فضول نہیں ہونا چاہیے۔ پر میں امتی ہوں، میرے رب نے میرے حکم کیتے تو میں تہانوں وہ حکم پیا پہنچائنا، وہ آڈر جڑا رب دا میری طرف آیا امتی ہو میں وہ خزانہ خیرات تہانوں پیا عطا کردا کہ تساں جڑا لگے بیٹھے کرو سوچا کرو بنا والا کون ہے، نعمت دیون والا کون ہے، اپنی ابتدا سے سوچو کس آپ دے قطرے تو وجود دے چاہیو سے کس مقام تیرا پتا گھر جان جوانی عطا کی دیئے، یہ اکھا عطا کی دیئن، یہ کن عطا کی دیئن، یہ طاقتہ تے قوتہ عطا فرمائیئن، اللہ کریم نے اولاد دیا نعمتہ دے دیئن، رزق دیا نعمتہ دے دیئن، اللہ کریم سانو کیا کچھ دیتے اس تے سوچ کے نا تے وقت پہ جلے بندہ پچھا سکے سی کہ میں اپنے اللہ کریم دی کیڑی کیڑی گل منتا پیا ہاں، میں کتنا اس دے پیارے احکامات پہ عمل کیتے، میں کتنا اس دے پیارے محبوب نو راضی کرن دی کوشش کیتی ہے، جدا اس فکرے تے باسی اس نو مراقبہ کھاوے سی، اولیاء کرام اسے مراقبے دی وی زندگیاں گزاریاں، علیحدگی چ بیٹھے نا راتاں گزریاں تے شکل دی سوچ، دل گزرن تے شکل دی سوچ، فرمایا جے چپ ہووے تے نال اے فکر ہووے نال اے سوچ ہووے اللہ کریم نو راضی کیویں کرنا ہے، اللہ کریم نو راضی کرن دا طریقہ کیا ہے، فرمایا جے میں گل کرانا بنوت کی ذکرا، فرمایا میرے رب دی مرضی ہے جو میری زبان حرکت وچ آوے تے اللہ رب العزت دا ذکر بن جاوے، او میری زبان وچ ویو جیا جملہ نہ آوے جڑا ذکر نہ بنے، فرمایا میری زبان اقدس وچ جڑا جملہ نکلے اس دی اے شان ہوئے، اے میرے رب دی مرضی تے میں حکم تہانوں دینا، جے بولو تے او گل کرو جس دا تہانوں اجر ملے، جس نو ذکر کرا دیتا جاوے جس دے وچ اللہ اور اس دے محبوب